او ہو ہو، بیٹا، اک منٹ، اک منٹ، تیری مما دا برنولا اتر لوے۔ لو جی، ہن ٹیکے the time ہو گیا سی تے میں کہیا مقدس نوں ٹیکا لوا لئیے تے بے بی ساڈا روئی جا رہیا۔ فیڈر چک کے دے نا مینوں تے دودھ وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، کداں سب ٹھیک ٹھاک ہو؟ اللہ دے رحمت اور فضل اور کرم دے نال اج دا ولاگ کردے آں سٹارٹ، کیونکہ مقدس تہانوں پتہ ہے کہ اسی رات گھر آئے، اندر لیٹی ہوئی ہے۔ 2 دن بعد گھر آئے سی تے گھر دی حالت بہت زیادہ خراب ہوئی پئی سی۔ تے ہن ماشاءاللہ جی، ایہہ پانی پونی چھڑکیا ہے تے صفائی سفوئی کیتی ہے۔ تے اماں جی جیہڑے ہیگے آ ادھر ہر چیز دی ڈسٹنگ کر رہے آ، یعنی کہ چھوٹی موٹی جیہڑی چیز تے مٹی پئی ہے نا، اوہنوں صاف کر رہے آ۔ ہاں جی ماں جی، ہو گئی؟ کھان پین دا کریے فیر پروگرام، ہیں؟ ہاں۔ بے بی اور مقدس جی آ لیٹے ہوئے۔ مقدس ستی، اٹھی؟ جاگنی، ستی؟ جاگدی ہے۔ بے بی ستا؟ ستا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، ستا ہے بے بی۔ اچھا، تینوں فیر سوپ گرم کر دیاں یا چائے رس دیاں؟ سوپ گرم۔ سوپ گرم کر دیاں تے چائے اس توں بعد پینی؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ ہاں جی امی، امی، ادھر ویکھو۔ ہاں جی، نظر آ رہیا ہے نا کہ تہاڈی تے مٹی چڑھ گئی ہے، ایہہ صاف کر لو۔ لو مقدس، سوپ آ گیا تیرا، ٹھیک ہے۔ السلام علیکم سب میرے یوٹیوب فیملی نوں، سب خیر خیریت نال ہون گے۔ صبح مبارک سب میرے بھین بھراواں نوں۔ تے ماشاءاللہ جی، صبح گھر آئے، کل اسی راتی گھر آ گئے سیگے تے اج جیہڑی صبح نا اپنے گھر دے وچ ہوئی ماشاءاللہ۔ امی، آ جاؤ، آپاں وی کوئی چاہ چوہ رس بنا کے کھا لئیے۔ آ جاؤ، بھکھ لگی کھڑی، میرا سر درد کر رہیا۔ آ جاؤ، ہلا، آ جاؤ۔ لو جی یوٹیوب فیملی، مینوں کافی دن ہو گئے نیں، یعنی کہ میں نہ نیند پوری کر سکیا، نہ ہی سکون نال سوں سکیا، نہ ریسٹ کر سکیا۔ ماشاءاللہ جی، الحمدللہ، چائے بن گئی۔ ایہہ ساڈے رس پئے نیں جی، رساں نال اسی ناشتہ ہلکا پھلکا کرنا۔ تے مقدس نوں جی دے چاہ دے دتا، اک رس دتا۔ سوپ پی لیا؟ کنا کو پیتا؟ سارا۔ سارا پی لیا؟ ویری گڈ، گڈ ہو گیا، ویل ڈن، ویل ڈن۔ تے ایہہ وی کھا لا تاکہ فیر تینوں ٹیکے لگنے تن، ہیں؟ ٹھیک۔ سوت لئی تے اتھے باہر۔ ہاں جی۔ کیہڑی سوت؟ نہیں امی، دھپ اجے نہیں آئی۔ ہاں جی، ناشتہ نوشتہ ہو گیا؟ ہور کوئی چیز کھانی پینی؟ کچھ نہیں۔ اچھا، ہن ٹیکا اک اپنا رہ گیا۔ ٹیکا تے دوائیاں۔ دوائیاں سچ، ہاں، اوہ وی لینیاں۔ دوائیاں اج شام توں شروع کرنیاں۔ اوہ وی میں لے آنا۔ ٹھیک۔ تے ٹیکا وی لے آنا۔ فیر ڈاکٹر نوں لوا کے لیا لینے آں، ہیں، لوا لے۔ گل سن میری، پہندا میں پچھیا، میں کہیا پیسے اوہدے دینے ہی نہیں۔ پیسے امی اوہدے کل ڈاکٹر نوں میں دے چھڈے سی، ٹھیک ہے نا؟ اوکے ہو گیا؟ ٹھیک ہے۔ ٹر رہیا ٹیکا؟ راتی ڈرپ وی نہیں ٹر رہی سی۔ تن ٹیکے جی ہن لگنے۔ الحمدللہ جی، ماشاءاللہ، دھپ نکل آئی ہے تے بے بی نوں میں باہر پا دتا تے مقدس نوں وی اندروں لے کے آنے آں تے میں کہیا امی نوں تسی کول بیٹھو تاکہ دھپ جیہڑی نا بے بی we لوے تے مقدس وی لوے۔ دو تن تے کرسیاں رکھدے آں، کوئی مہمان ہوندے نے تے اوہ بہہ جان گے۔ بے بی سوں گیا؟ ماشاءاللہ جی، مقدس نوں میں چارپائی دھپ تے پا دتی، پہلے اتھے پئی سی تے چھاں آ گئی سی۔ تے امی ماشاءاللہ ادھر دودھ تے رس کھا رہے نیں۔ تے بھابی ہوری ماشاءاللہ بکرے دا گوشت لے کے آئے 2 کلو، تے ادھا رکھ دتا جی، تے ادھا 1.5 کلو میں بنا رہی ہاں۔ 1.5 کلو بنا رہے ہو؟ میں کہیا تسی وی چلو۔ ہاں، چلو ساڈا ہی داء لگ جائے گا نا۔ اچھا۔ ہاں، 2 کلو چ یعنی کہ 1.5 کلو بن رہیا، ادھا کلو پیا۔ تے بھابی ہوری کہندے بعد چ لے لواں گے۔ ہاں، فریش ہور لے لواں گے۔ فریش ادھا کلو سی، 2 کلو، سوری۔ چلو، تے ایہہ دیکھو ماشاءاللہ بڑا پیارا گوشت ہے، ہیں؟ بوٹیاں، ہڈیاں، ہڈیاں وی ہیں۔ بہت خوبصورت گوشت ہے۔ ایہہ اک چانپ ہوندی، ایہنوں کی کہندے؟ ایہنوں نلی۔ اچھا، نلی کہندے ایہنوں۔ چانپ وچ ہے وا۔ بس مینوں چانپ بہت پسند ہے۔ چلو، چانپ تہانوں کڈھ کے دے دیاں گے۔ تسی چلو، میں پوائی نہیں، میں کھا نہ جاواں۔ اچھا، پوائی نہیں ہے۔ مقدس دا۔ چلو، کوئی نہیں جی۔ تے گیس جی ساڈے کول تھوڑی ہے، تے بے بے کہہ رہے کہ مینوں لکڑاں دا چولہا جیہڑا نا اوہ جلا دے تے اوہدے تے فیر بعد چ رکھ لاں۔ نہیں ہے تہاڈے کول؟ کٹر بورڈ بے بے، آپاں دیسی جیہے بندے آں، اپنے کول کٹر بورڈ کدے آیا؟ چلو اچھا۔ پھڑ کے میں پھڑاں؟ نہیں، نہیں، مشکل نہیں، بس میں کر لاں گی مینج۔ چلو، میں فیر لکڑاں کٹ لواں، ہیں؟ ہاں، میں لکڑاں۔ لا دے، کیونکہ سلنڈر وی گیس تھوڑی، ہاں، فیر ایہہ کہ چاہ چو گرم کرنی ہوندی، ددھ شدھ۔ آہ جی ساڈی کہلاڑی، ایہدے نال لکڑاں ہن کٹنے آں۔ پتہ کی گل اے بیبے، قسم اللہ دی، میں ڈگن والا ہویا پیا۔ میں سوچیا سی کہ راتی سوں جاواں گا، لیکن ہر گھنٹے بعد بے بی اٹھ جاوے، امی آواز مار دیوے، کیونکہ امی کول سی نا راتی۔ امی کہوے ددھ بنا دیو، فیر مقدس نوں پھڑ کے واش روم جانا، یعنی کہ کوئی نہیں ستا۔ اصل میں وی انی تھک گئی سی نا 2 دن توں، میری وی نیند نہیں ہوئی تے میں وی رات آ کے لیٹ گئی، بس کوئی۔ اس واسطے ہن فیر پیناڈول کھادی اے، تھوڑا بہت چلن جوگے ہو جاواں گے نا۔ تے بھابی ہوراں نے، جیہڑی اک باجی کم کردے، اوہ وی بھابی ہوراں نے کہیا اوہنوں کہ سویرے جیہڑا اے نا توں جا کے نا کچھ دن کم کرنا۔ تسی سارا ہی کم کرو آن کے تاکہ نا۔ ہاں، ایہہ تہاڈا بڑا احسان اے۔ چلو 4 دن جیہڑا اے نا ساڈے سوکھے لنگھ جان گے، کیونکہ میرے کول ہن طبیعت دے حساب نال نا سارا ہونا نہیں ہیگا۔ بوہا وی ساڈا کھلا پیا، ایتھوں جی ہن لکڑاں چکنے آں۔ لو جی، گیس ساڈا مک گیا سی تے شکر اے اللہ دا کہ میں لکڑاں کٹ کے جی چلھا بال لیا تے بھابی ہوراں نے ایہدے تے رکھ دتے۔ ہن سالن یخنی جیہڑی مقدس واسطے۔ مقدس، ہن دھپ تے ایتھوں وی ختم ہو گئی۔ چارپائی اندر کرنی یا اندر کہہ رہیا، اگے دھپ تے کرنی اے یا اندر جانا؟ ایتھے میرے خیال دھپ اے نا، فیر ذرا۔ دھپ تاں جے او سورج کھڑا، لیکن آہ سارے ویہڑے چھاں آ گئی۔ ادھا گھنٹہ نا مزید دھپ تے رہ لوے نا۔ اچھا، چلو ٹھیک ہو گیا، 10 منٹ۔ ٹھیک اے نا؟ زبردست۔ 2-3 دن اندر رہ رہ کے نا بور ہو جاندا وا۔ ہاں، نالے جی ساڈا جیہڑا بے بی the بسترا اے نا جی، ایہہ ہاسپٹل ہی لوکاں نے بڑا پسند کیتا اے کہ بچہ ستا ہویا نا مکھی توں بچ بچ جاندا، کوئی مچھر مکھی یا منہ چ کھل کے بچہ ستا ہوندا۔ باہر دیکھ کنیاں مکھیاں۔ ہیں؟ باہر ویکھ کنیاں مکھیاں وا۔ ہاں، ہن مکھیاں نہیں ہیگیاں تے سکون نال ستا وی ہویا نا بے بی۔ مکھیاں جنیاں وی ہیگیاں، لیکن نیند تاں پوری ہو رہی اے نا۔ سکون نال۔ سکون نال۔ کوئی روک ٹوک۔ کوئی روک ٹوک نہیں۔ مقدس، ایتھے ہن چھاں آ گئی اے، دھپ تاں گئی۔ اس طرح کر، ہن بے بی چک، اندر چلی جا، میں اندر تیرا بسترا بنا دینا۔ ہیں؟ تے فی الحال بے بی جیہڑا ادھر بیبے ہوراں کول پا دئی تے ماں کول۔ تے آہ گدا شدا چک کے اندر میں لے جانا۔ اٹھ، اٹھاواں کہ اٹھ جائیں گی؟ چلو کوشش کرنا، ہن پتہ لگ جاندا۔ شاباش، اٹھ کا بھلا۔ پتہ کی، تھوڑی تھوڑی آپ کوشش کریں گی نا، تے سوکھا ہو جائے گا۔ ہن جیویں راتی تینوں جدوں وی واش روم میں ہی اٹھاندا سی پھڑ کے۔ میرے اٹھان دا مسئلہ نہیں اے، لیکن ایہہ کہ تھوڑی رواں ہو جائے گی نا لتاں لتاں۔ آرام نال، آرام نال، جے اگر مشکل لگے تاں مینوں دس دے۔ ہاں، بسم اللہ۔ ایویں تھوڑا تر کھا بھلا کلی۔ اج تیسرا دن اے تیرے آپریشن نوں۔ ہاں، کرسی تے بہنا تے کرسی تے، منجی تے بیبے کول بہنا تے اوتھے بہہ جا۔ ہتھ رکھ کے نا آپریشن تے فیر چلے جاؤ۔ ہتھ آپریشن تے رکھیا کر۔ میرا خیال ہجے نا اینوں کلی نوں نہ دو۔ اچھا، پھڑ لواں فیر؟ ہاں، اک پتہ کی اے، احتیاط ضروری اے۔ نہیں، میں بہتر فیل کری خود؟ ہاں۔ یا آسرا ہونا چاہیدا؟ تھوڑا جیہا کمر چ درد اے نا۔ فیر سوٹی لیا دیاں بانس دی؟ سوٹی بانس دی اک لیا دیاں گے، اوہنوں آسرا لے کے بندہ تھوڑا، ہیں؟ چہل قدمی ہو جایا کرے گی۔ ہاں۔ اللہ کرے۔ الحمدللہ جی، بسترا ہو گیا۔ ہیٹر سلیب وی میں چلا دتا تاکہ کمرہ گرم ہو جاوے۔ مقدس، بسترا تیرا میں پا دتا، ہیٹر وی چلا دتا تاکہ تھوڑا جیہا کمرہ وی گرم ہو جاوے۔ تے ہن اندر آ جا۔ کی روٹی تے ہے کوئی نہیں، روٹی۔ سادہ میں دینی نا، ایہدی چیئر چک کے نا، اوہ دھپ تے کر۔ اچھا، دھپ تے بہہ کے فیر یخنی تھوڑی بکرے دی پی لا۔ بعد چ روٹی نواز کھا۔ ہاں۔ بیبے گھری میں لے آنی آں پا کے، تے فیر اوتھے بہہ کے کھا لا۔ ٹھہر، میں اٹھانا۔ ایتھے بہہ جا۔ بے بی جی ہن دھپ تے پیا۔ فیڈر نوں پانی شانی کوئی نہیں ماریا؟ اوہ دھونے آ۔ ایہہ جیسے ددھ پی لوے نا بے بی، مینوں اسے ٹائم دس دیا کر، مینوں پانی مار کے رکھ تازہ تازہ، کیونکہ ددھ جیہڑا وچوں اتر جاندا، فیڈر صاف ہو جاندا۔ لو جی، ماشاءاللہ۔ میں کہیا ایسے تھوڑا کھا لوے نا، تے فیر روٹی دے نال وی دوبارہ نا، ذرا ریڈی ہو رہی ہجے تک۔ پھوک مار مار کے پئیں، کتے اوہ منہ سارا ساڑ لے۔ بہت گرم ہجے۔ گرم بہت آ۔ چلھے۔ ہاں، تھوڑی ٹھنڈی ہو لین دے۔ میں چیک کر کے دساں تینوں کداں دی بنی۔ کرو۔ اچھا، اک منٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں، میں پھوک مار لوں گا، ٹینشن نہ لے۔ بوٹی وی پا نا وچ، تینوں پتہ مزہ آوے۔ بوٹی گرم اے بیبے، منہ سڑ جاؤ۔ تے فیر ہی تے۔ میں تھوڑا شوربا چیک کر لینا۔ شوربا تے۔ اوئے ہوئے ہوئے، یقین کر جی، پورے شوربے چوں بکرے دے گوشت دی خوشبو آ رہی اے۔ ہاں جی، چلیے بیبے۔ ہاں، چلو۔ چلو مقدس، میں بھابی نوں چھڈ کے تے فیر تیری دوائی وی نال لے آؤنا، ہیں؟ نال میں اپنی وی کوئی گولی پوڑی لے آؤنا، ہیں؟ واپسی تے آئے گا نا، کھانا کھا کے، ہن ہلکا پھلکا کھایا نا، روٹی وچ پا کے نا یخنی دے، کھا کے تے روٹی نال ہی لے آواں؟ بعد چ، ہاں، بعد چ ہلکی چل، میں روٹی پھڑی لے آواں گا۔ پتی لگا کے نا ددھ پی کے سکون کر لیں، ٹھیک ہے نا؟ ہلکی جیہی پتی ددھ لا کے لیٹ جائیں۔ ٹھیک ہو گیا ہے، اوکے؟ ہاں، سالن تیرا کلیئر ہو گیا۔ چلو ماشاءاللہ۔ منی، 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 منی۔ بہت اچھا ماشاءاللہ۔ ہاں، جالی والا ایہہ لوکاں نے بڑا پسند کیتا اوتھے۔ ہاں۔ امی، جانے من، روٹی کنی کھانی تسیں؟ دو؟ ہاں، بھکھ لگی کھڑی ہے۔ اچھا۔ ماں کہندی دو، بھکھ لگی کھڑی۔ میں کہیا دو ودھ لے لینے آں، ہیں؟ نہیں، دو ایکسٹرا ہون گیاں نا۔ اوہدا فائدہ ہی ہے، راتیں بھکھ لگ سکدی۔ ہاں، بالکل ایسے طرح ہی ہے، بندہ روٹی رات نوں کھا لیندا، کیونکہ رات نوں مینوں اکثر جاگنا پیندا۔ سالن سولن the tension ختم ہو گئی اللہ۔ دوائی جی مینوں ایتھوں نہیں لبھی، لیکن میں ایتھے مٹھیائی جلیبی ویکھ رہیا، دل کر رہیا ایہہ کھان نوں۔ اک، دو، تن، چار، پنج، چھ۔ لو جی، اگ جل رہی سی تے بھائی نے فیر جلدی جلدی ایہدے چ ہی لا دتیاں، جلدی اگ چ۔ السلام علیکم۔ واہ جی واہ، دودھ پیتا جا رہیا ہے۔ واہ جی واہ، صحیح پی پی ہو رہیا ہے۔ مقدس، آہ تیری دوائی، ٹھیک ہو گیا۔ تے ایہہ کنے دی آئی ہے جی؟ 2620 روپے دی۔ ٹھیک ہو گیا۔ اک ہفتے دی پوری دوائی ہو گئی۔ تے آہ روٹیاں، اک روٹی توں کھا لا، تے ماں دیاں دو، دو میریاں تے اک رکھ دیاں گے، بھکھ لگدی تاں فیر راتیں کھا لواں گے۔ ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، مقدس واسطے یخنی تیار ہو گئی ہے۔ لو جی، گرم گرم یخنی، بوٹیاں۔ ایہدے چ روٹی بھور لے، ہیں؟ آہ لے، ایہدے چ روٹی کڈھ لے۔ جیہڑی نرم جیہی روٹی ہے نا، اوہ کڈھ کے بھوریں، سخت نہ بھوریں۔ جے سخت رکھی جائیں، اوہ میں کھا لوں، ٹھیک ہے؟ ٹھیک۔ امی، اگر ٹوٹی تے چلے تو چمچ پانی ماری لیا جے۔ چمچ، چمچی نوں پانی مار لیا جے، میں کہیا جی۔ اچھا، گڈ، ویری گڈ امی جان۔ دیکھ لیندے جیہڑی جیہڑی نرم سائیڈ۔ کچی۔ کچی، اوہ لاہ دے۔ عمران، جیہڑا نا بیبی دا دودھ والا پانی ہے نا، ہاں۔ اوہ ختم ہو گیا۔ اینا کہ اک فیڈر فیر بھرنا بس۔ اچھا، میں بوتل لے آؤنا بڑی، اوہدے چ آپ وی پیتی رکھیں تے بیبی نوں پلائی رکھیں۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ روٹی میں کھا لواں کہ پہلے لے آواں؟ نہیں، پہلے کھا لو۔ چلو۔ ہن دودھ پیتا ہے۔ فیر آ دتا دودھ؟ ہاں جی۔ او ہو ہو، بیٹا، اک منٹ، اک منٹ، تیری مما دا برنولا اتر لوے۔ لو جی، ہن ٹیکے the time ہو گیا سی تے میں کہیا مقدس نوں ٹیکا لوا لئیے تے بیبی ساڈا روئی جا رہیا۔ بیبی ساڈے نوں بھکھ لگی ہے دراصل۔ ساڈے گھر وی رونقاں لگیاں رون دیاں بیبی دیاں۔ ہاں، ہاں، حافظ صاحب۔ میں کہیا اللہ پاک نے رونق لاتی، ماشاءاللہ۔ ہاں، تے ماشاءاللہ امی جی ٹائمو نال ٹائم ہی سوں گئے۔ پھڑ اینوں، دودھ میں تینوں بنا دیاں۔ او فیڈر دے مینوں چک کے۔ فیڈر چک کے دے نا مینوں تے دودھ وی۔ او فیڈر وی اورا کر دے، دودھ وی۔